صلی علی محمد و آل محمد. غازی تیرا کنا جیو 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 رتبہ ودایا رتبہ ودایا ایسی بات ہے. غازی تیرا کنا لا بیشک رتبہ ودایا علی دیا دیا تینوں سکھایا سکھایا ایسی بات ہے. غازی تیرا کنا غازی تیرا اللہ کنا رتبہ ودایا ہے. واہ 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 جنہ سہیاں دا جلا جنا سکیاں دا جلا ملک جلیندے رہے جیڑے اللہ کولوں ہر گل منویندے رہے مہر تے چا کے نبی جنہاں نوں کھڑایا اے مہر تے جا کے نبی جیو جیو جنہاں نوں کھڑایا اے اوناں لج پالا تیرا جھولا جھلایا کیا بات ہے جی واہ جی واہ واہ جی واہ غازی تیرا کنا رتبہ ودایا ماشاءاللہ چھڈنا زمانے چھڈنا زمانے تے نہیں دشمن رسول دا کیونکہ تیری کنڈ پیچھے ہتھ ہے بطول دا علی دا خدا نے تینوں شیر بنایا شیر بنایا علی دی چادر تیرے اُتے سایا ایسی بات جیو جیو خطبہ ودایا علی دیا دیا تینوں ٹرنا سکھایا.